اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وجزاهم بما صبروا جنة وحريرا۔ متكئين فيها على الأرائك لا يرون فيها شمسا ولا زمهريرا۔ ودانية عليهم ظلالها وذللت قطوفها تذليلا۔ ويطاف عليهم بآنية من فضة وأكواب كانت قوارير قوارير من فضة قدروها تقديرا۔ ويسقون فيها كأسا كان مزاجها زنجبيلا۔ عينا فيها تسمى سلسبيلا۔ اللہ تعالیٰ بدلہ دے گا ان کو، بما صبروا، اس لیے کہ انہوں نے صبر کیا، جنة وحريرا، جنت کا اور ریشمی لباس کا، متكئين فيها على الأرائك، ٹیک لگائے ہوئے ہوں گے اس جنت میں کرسیوں پر، لا يرون فيها شمسا ولا زمهريرا، نہیں دیکھیں گے وہ لوگ جنت میں سورج کو اور نہ سخت ٹھنڈک کو۔ ودانية عليهم ظلالها، اور جھکے ہوئے ہوں گے ان پر سائے۔ وذللت قطوفها، اور پست کر دیے جائیں گے جنت کے میوے اور پھل، تذليلا، بہت پست۔ ويطاف عليهم، پھیرے جائیں گے ان کے سامنے، بآنية من فضة، چاندی کے برتن، وأكواب، اور گلاس، كانت قوارير، ہوں گے وہ شیشے کے، قوارير من فضة، اور شیشہ چاندی کا ہوگا، قدروها تقديرا، اور منتظمین اندازہ لگائیں اس کا اندازہ لگانا۔ ويسقون فيها كأسا، اور پلائے جائیں گے ان جنتوں میں ایسے پیالوں سے، كان مزاجها زنجبيلا، جن میں ملاوٹ ہوگی زنجبیل کی، سونٹھ کی۔ عينا، وہ چشمہ ہے، فيها تسمى سلسبيلا، جس کا نام رکھا گیا ہے سلسبیل۔ کل تو جنت نا ذکر چلنا پیا کہ اللہ تعالیٰ انہاں لوگاں جیہڑے اللہ تعالیٰ تو ڈرنے اور اس نے احکام اور اس نے اوامر پورا کرنے، انہاں واسطے اللہ تعالیٰ جنت تیار کیتی ہوئی۔ اور اس جنت نے متعلق اللہ تعالیٰ فرمایا کہ انہاں چہرے انہاں نے بڑے تر و تازہ ہوسن اور دل انہاں نے بڑے پرسکون ہوسن۔ اج اللہ تعالیٰ جنت نیاں تھوڑیاں نعمتاں بیان فرمانے پین۔ نعمتاں تو پہلے فرمایا کہ جیہڑا اسی انہاں کی بدلہ دیساں اتنا وڈا، اس بدلے نی وجہ کیا ہوسی؟ فرمایا اس نی سب تو پہلی وجہ ایہہ وے کہ اللہ انہاں اس نا بدلہ دینے پین انہاں نے صبر نی وجہ تو۔ صبر اتھے بڑے وسیع مفہوم وچ استعمال ہویا۔ اک تاں عام صبر ہے جس اسی سمجھنے آں بھئی کوئی تکلیف آ گئی تاں اساں برداشت کرو، کوئی دکھ آ گیا تاں اساں سہہ ونجو، تاں ایہہ صبر ہے۔ ایہہ بھی صبر نی اک قسم ہے، لیکن شریعت وچ صبر نے ترے معنی ہونے۔ صبر علی الطاعات، عبادات اور نیکیاں نے اتے اپنے آپ جماونا۔ صبر نا مطلب ہے نا مضبوط کرنا، جماونا، ٹھہراونا۔ تاں طاعات نے اتے صبر کرنا، اللہ نے اوامر پورا کرنا، نمازاں پوریاں پڑھنیاں، صدقہ، زکوٰۃ، خیرات، جتنیاں بھی نیکیاں، انہاں نیکیاں تے اپنے آپ ثابت قدم رکھنا، اساں بھی صابر آکھنے۔ اور ایہہ صبر نی اعلیٰ قسم ہے، صبر علی الطاعات، اللہ نی اطاعت اتے اپنے آپ ثابت قدم رکھنا۔ اور دوآ صبر نا معنی صبر عن المعاصی، معاصی اور گناہاں تو اپنے آپ روکنا، کیونکہ صبر نا معنی ہونا لفظی روکنا۔ تے صبر رکنا یا روکنا اپنے آپ کائیں تو؟ گناہاں تو۔ تے گناہاں تو اپنے آپ بچاونا، ایہہ بھی صبر نا معنی، مطلب اور اس نی قسم ہے۔ اور تری قسم ہے صبر نی، صبر علی المصائب، آونے والے دکھاں اور تکلیفاں تے صبر کرنا۔ ایہہ تریا درجہ، جیسا اساں پہلا درجہ دتا وا۔ تے پہلا درجہ صبر نا وے اللہ نی عبادات نی پوری پوری ادائیگی، اور دوآ صبر نا درجہ کہ تمام نافرمانیاں تو اپنے آپ بچاونا۔ ساڈا المیہ ایہہ وے کہ اسی نماز بھی پڑھنے آں، تہجد بھی پڑھنے آں، تسبیح بھی چائی رکھنے آں، نیکیاں بھی کرنے رہنے آں، لیکن گناہ نہ روکے۔ غیبت چلنی پئی تے بس اوہ چلنی پئی۔ اور غیبت نا تاں اج احساس ہی نہیں رہیا کہ ایہہ وی کوئی گناہ ہوئے۔ تاں ہن نماز پڑھی، نماز توں بعد کہیں نے غیبت کر دتی، تاں ہن ایہہ نیکی وی کیتی، نال اتنا کبیرہ گناہ کر دتا جس نال سخت ترین گناہ ہوئے۔ حسد نال سینہ بھریا ہویا، بغض نال بھریا ہویا، عناد نال بھریا ہویا، لڑائیاں ہن، جھگڑے ہن، فتنے ہن، فساد ہن، دوئیاں نقصان پہنچاونے نے منصوبے ہن۔ اچھا، جھوٹ چلنا پیا زبان چوں، غیبت چلنی پئی، ہور گھرے وچ لڑائی جھگڑا چلنا پیا، کہیں نال زیادتی، تے گناہ وی آون، نیکیاں وی آون۔ ایہہ خطرناک چیز ہے۔ نیکیاں نال اگر گناہاں توں بندہ بچے، تاں وت گناہ نا درجہ ہور زیادہ ہو گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث ہے، آپ فرمایا کہ اتقوا المحارم، اللہ جنہاں شئیاں حرام کیتا نا، اس توں اپنے آپ بچاؤ۔ تکن اعبد الناس، توں سب توں وڈا عبادت گزار بن ویسیں۔ یعنی نفلاں تے زورا نہ رکھ، گناہاں توں اپنے آپ بچا۔ گناہاں توں بچیسیں تے ایہہ بچاونا، ایہہ انجے سمجھ کہ تونے توں وڈا عبادت گزار ہی کوئی نہیں۔ تاں ان ترے قسماں صبر نیاں اور ترے ایتھے مراد ہن کہ انہاں تریاں قسم نیاں لوگاں واسطے اساں انہاں نا بدلہ رکھیا۔ اور اوہ بدلہ کے وے؟ جنت دے باغیچے، وحریرا، اور ریشم۔ ریشم اور سونا، ایہہ دنیا تے مرداں واسطے حرام ہے، عورتاں واسطے حلال ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم ہک ہی ہتھے سونا نپیا اور ہک ہی ریشم۔ صحابہ کوں پچھیا کہ میں ہتھاں کے چایا وا؟ انہاں آکھیا، یا رسول اللہ، ایہہ سونا پیا لگنا اور دوئی ہتھ وچ ریشم ہے۔ فرمایا، میرے امت نے مرداں تے دوئیں شئیاں حرام ہن، امت نیاں عورتاں تے حلال ہن، مرداں تے حرام ہن۔ آخرت وچ اللہ تعالیٰ مرداں وی ایہہ نعمت نصیب فرمیسی۔ اس توں انہاں آیتاں وچ سونے نا، چاندی نا، ریشم نا اور دوئی جائی تے وی سونے نا ذکر ہے کہ سونے نے برتن، سونے نے زیور، سونے نے لباس، ایہہ اللہ تعالیٰ اوتھے پویسی۔ تاں فرمایا، صبر نے بدلے چ اسی انہاں جنت دیساں اور ریشم دیساں۔ متکئین فیہا علی الارائک، ٹیک لا کے بیٹھے ہوسن کرسیاں تے۔ ارائک، اریکہ نی جمع، پھر وینے والی کرسی۔ اور ایتھے کرسی ود we تھوڑا جیہا کوئی دھکا لاونا پونا، زور لاونا پونا، تاں کرسی پھرنی۔ پھرنے والیاں کرسیاں ایتھے وی آون، لیکن اوہ بندے نے اختیار نال پھرنی۔ اور جنت نی کرسی صرف بندے نے ارادے نال پھر پوسی۔ اس نے دل وچ خیال آیا کہ میں ہن اس کرسی ایدے پھرنا، تے کرسی خود بخود پھر ویسی، اساں کوئی اپنا زور نہ لاؤن۔ ایتھے ٹھلا بندہ کرسی چ بیٹھا ہوئے تے اتنا شودا زور لینا جے ڈھڈ وی اگوں میزیاں لگنا تاں کرسی پھرنی۔ اوتھے صرف ارادے نال پئی پھرنی۔ نیت کیتی، کرسی سجے پھر گئی، کھبے پھر گئی، اور اوہ کرسی اتنی خوبصورت ہے، تاں ہی اللہ تعالیٰ اس نا قرآن وچ ذکر کیتا۔ متکئین فیہا علی الارائک، ٹیکاں لائیاں ہوئیاں ہوسن، کرسیاں پھرنیاں پئیاں ہوسن، خوبصورت گول تکیے لگے ہوئے ہوسن۔ لا یرون فیہا شمسا ولا زمہریرا، جنت وچ نہ سورج ہوسی کہ دھپ اور گرمی ہووے، ولا زمہریرا، اور نہ ٹھنڈک ہوسی۔ دوئیں شئیاں انسان واسطے ناقابل برداشت۔ دھپ تیز ہو ونجے، جے ہن اج دیہاڑی آئی، تاں ناقابل برداشت ہے۔ ٹھنڈ زیادہ ہو ونجے تاں اوہ وی ناقابل ہے۔ تاں اللہ فرمایا، جنت نا موسم ایسا ہوسی کہ اسے نہ ٹھنڈک ہوسی اور نہ گرمی، اعتدال نا موسم ہوسی۔ بعض علماء تاں آکھنن کہ لا یرون فیہا شمسا نا مطلب ایہہ وے کہ سورج ہونا ہی نہیں، اور انہاں نی دلیل ایہہ آ کہ سورج ہوسی تاں وت گرمی نا ہونا لازمی۔ جیہڑے آکھنن کہ نہیں، سورج ہوسی سہی، لیکن اس نی روشنی تکلیف نہ دیسی۔ تاں کجھ علماء نا خیال ہے کہ جنت وچ وی سورج اور چن ہوسن، لیکن انہاں نی روشنی نی کیفیت ایہہ نہ ہوسی جیہڑی اس جہان وچ۔ اور کجھ آکھنن کہ سورج اور چن اوتھے ہونا ہی نہیں، اوتھے سورج اور چنے توں بغیر اللہ تعالیٰ روشنی دیسن، اور اللہ روشنی دیونے واسطے سورج اور چن نے محتاج نہیں۔ جے کن صبح نی نماز نے وقت سورج وی نہیں ہونا اور چن وی نہیں ہونا، لیکن روشنی ہونی۔ تاں اللہ تعالیٰ جنت وچ بغیر چن اور سورج توں وی روشنی دے گی۔ بہرحال، اگر آون وی سہی تاں تیز دھپ نہیں، تیز سردی نہیں، اعتدال نا موسم۔ ودانیۃ علیہم ظلالہا، اور انہاں نے اتے انہاں نے سائے، درختاں نے جیہڑے سائے ہن، ان جنتیاں نے اتے جھکے ہوئے ہوسن۔ وذللت قطوفها، چھاں دور وی ہووے تاں خوبصورت نہیں ہونی۔ اکا بندہ دا دل ہونا گرمی یا چھاواں تے بہون لگیاں کہ ماں کدائیوں چھن چھن کے وی دھپ نہ آوے، ایسی چھاں آدمی پسند کرے نا، تو او نیڑے ہوسی۔ وذللت قطوفها تذلیلا، اور جنت نے جیہڑے میوے ہن، ان انتہائی جھکے ہوئے ہوسن۔ تذلیلا مفعول مطلق ہے کہ جھکے ہوئے ہوسن، جھکنے، اکا جھکے ہوئے۔ اور انہاں واسطے بندیاں اٹھنا نہ پوسی۔ کرسی تے بیٹھا تمی، چارپائی تے لیٹے پیا تمی، میوے اور پھل جس تے اس نا دل کریسی، او لٹک کے اس نی چھاتی نے اتے آویسی کہ جناب نوش فرماؤ اور کھاؤ انہاں عبادتاں نے بدلے جیہڑے دنیا تے تساں اپنے آپ تھکایا اور گناہاں توں بچایا۔ قطوف قطف نی جمع، قطف عربی چ آہدن پکا ہویا پھل۔ جنت نے پھل ایہہ جے وی نہ ہوسن، بندے نے ہن گھر باغیچہ ہووے نا، تاں بندہ 3 مہینے تے تکیندا رہنا بھئی امب لگا پیا پر یرا اجے کچا، مالٹا لگا پیا اجے ساوا، واتی پیلا تھیسی، واتی پکسی، واتی مٹھا تھیسی۔ اللہ فرمانے پین اتھے انج نہ ہوسی۔ قطوفها، اس نا ہر پھل اور ہر میوہ 24 گھنٹے تیار ہے۔ اساں کوئی انتظار نہیں کرنی پونی، بس تساں خالی تکنا۔ جنت نے پھل ای چاہسن کہ ساڈے تے جنتی نی نگاہ پوے اور تاکہ اس نا دل کرے کہ او اساں کھائے۔ ویطاف علیہم بآنیۃ من فضۃ، فرمایا جنت وچ جنت نے کارندے، جنت نے خادم، جنت نے منتظم، جنت نے نوکر، ان پیالے چا کے پھرنے پئے ہوسن چاندی نے، آنیۃ من فضۃ، جنہاں وچ کھوایا پیوایا ویسی، ان چاندی نے، اور واکواب، اور ان گلاس، آنیہ عام برتن، پلیٹاں، چمچاں اور ڈونگے، ڈشاں، ان چاندی دیاں۔ واکواب، اور پیالے وی ہوسن۔ اکواب کوب نی جمع، اس نا مطلب ہونا او برتن جس نا دستہ نہ ہووے، دستے توں بغیر برتن، یعنی گلاس، پیالہ۔ جے ہن ساڈے گلاس ہن، پیالے ہن، انہاں کوئی کنڈا نہیں لگا ہویا ہونا، کوئی انہاں نپنے والا کوئی شے نہیں، دستہ نہیں لگا ہویا ہونا، خالی ہونے۔ تاں قرآن پیا آہنا کہ ان برتن، گلاس جیہڑے ہن، ان اس توں بغیر ہوسن۔ اور دوئی جائی تے اباریق نا لفظ ہے، اباریق اور ابریق اس برتن آکھنے جساں دستہ لگا ہویا۔ تاں اللہ جنت نے گلاساں تے جگاں نے ذکر وی قرآن وچ کیتا کہ میں تساں جیہڑے ان برتن دیونے نا، ان برتن ہی اتنے خوبصورت ہوسن کہ تسی انہاں ہی تکینے رہسو کہ بھائی ان برتن۔ اتھے دنیا تے بندہ تکینا بھانڈے کہیں وڈیرے نے گھر لگا ونجے، بھائی پچھنا ای سیٹ کتھوں گھدے یار، عجیب و غریب پلیٹاں تے عجیب و غریب ڈیزائن ہن۔ تے اللہ تعالیٰ جس جنت نے برتناں ذکر پئے کرینے، انہاں نی کیا شان ہوسی۔ سبحان اللہ۔ واکواب، تے گلاس وی چاندی نے اور برتن وی چاندی نے، ہوسن چاندی نے، لیکن کانت قواریر، لگسن شیشے نے۔ ہوسن چاندی نے، لیکن لگسن۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما اس امت نے سب توں بڑے مفسر ہن۔ او فرمانن کہ جنت نیاں جتنیاں وی نعمتاں ہن نا، انہاں نعمتاں نی نظیر اور شبیہ دنیا وچ موجود ہے۔ مالٹا ہوسی تے دنیا تے اسی مالٹا تکینے پئے ہاں۔ اللہ ہن آکھنے پئے ہن، پیالہ، گلاس ہے، جگ، ساریاں شئیاں، انہاں نی شبیہ دنیا تے وی موجود ہے۔ لیکن حضرت ابن عباس رضی اللہ عنہما فرمانن کہ جیہڑا اللہ ہی نقشہ چھکیا نا کہ ہوسی چاندی اور نظر شیشہ آسی، اس نی شبیہ اور مثال کائنات وچ کوئی نہیں۔ چاندی جتنی مرضی خوبصورت بنا دیو اور صاف بنا دیو، او تساں شیشے نا روپ نہ دیسی۔ اللہ پیا آہنا مینڈی چاندی ہوسی، لیکن تساں نظر شیشہ آسی۔ اتنی صاف اور شفاف کہ او نظر آونے وچ شیشے ہون ہوسی۔ کانت قواریر، قواریر، قواریر شیشہ، قواریر من فضۃ، ہوسی چاندی، لیکن نظر شیشہ آسی۔ قدروہا تقدیرا۔ وت ایہہ جے بھانڈے نہ ہوسن جیہڑے تساں پیونا تھوڑا اور او زیادہ بھر کے گھن آوے، تساں زیادہ پیونا اور او تھوڑا گھن آوے، دو گھٹ گھن آوے۔ اللہ فرمانے پئے، انج نہیں، جیہڑے تساں نے میں نوکر کھلارے وے نا، انہاں نی تربیت میں آپ کیتی، انہاں مہمانی نے آداب میں خود سکھائے اور وت انہاں میں تساں نی خدمت تے لایا۔ قدروها تقدیرا۔ کروڑاں سال تساں پانی اور شراب اور شہد اور دودھ پیوینے رہسن، لیکن کدی بھی اتنا بھر کے نہ آنیسن جیہڑا تساں نی ضرورت توں زائد ہووے۔ قدروها تقدیرا، پورے پورے اندازے نال تساں نی خدمت وچ کھانے پیش کیتے ویسن۔ ہاں جی، ضائع نہ ہوسن، خراب نہ ہوسن اور ضرورت توں زائد نہ ہوسن اور مقدار توں کم نہ ہوسن۔ یعنی ایہہ گل بھی اللہ ایتھے بیان کر دتی کہ ان برتن بھرنے آلے تے تساں دیونے آلے بھی سلیقے آلے ہوسن۔ اس توں معلوم ہونا کہ خادم بھی بندیاں او رکھنا چاہینا جساں روٹی کھواونے نا طریقہ بھی پتہ ہووے۔ پنجاں بندیاں تے لاؤن، ویاہواں تے ونجو نا، تو 5-10 شودے وار مڑنے اپنے کپڑے صاف کرینے وینے ہونے۔ کہیں پلیٹ وگا دتی، کہیں چاول وگا دتے ہن، کہیں سالن وگا دتے ہن۔ آپ اتنا ترکھی ترکھی اسی کھانے ہیں ویاہ تے میں اگلی ڈش پا کے آنا، تو اپنے کپڑے آپ بھی بھر چھوڑے۔ اللہ فرمانے پئے اتھے ہزاراں سالاں توں بعد بھی کہیں نہ کوئی لقمہ، کہیں نہ کوئی پلیٹ، کہیں نہ کوئی گلاس۔ گھر کڑیاں نا ایہہ جھگڑا ہونا وے، گلاس بھن سٹا ای، پیالی بھن سٹی ہے۔ فرمانے پئے اتھے کوئی بھجنے والی گل بھی نہیں۔ قدروها تقدیرا، انہاں خادماں بھی اساں پوری پوری خدمت تساں نے آونے توں پہلے سکھا چھوڑ۔ اللہ بھائی نصیب فرمائے ہر مومن اللہ نی نعمت اور جنت نیاں نعمت۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين.